عقیل نو بھیجیا کوفے دے حالات دا جائزہ لانا، کوفے دے حالات دیاں خبراں لینیاں نے کہ کوفے والے میرے نہ وفا کر دینے کہ نہیں کر دے۔ مسلم بن عقیل چلے گئے، نال چھوٹے چھوٹے بچے بھی نے، تاریخ والا لکھ دا اے چلے گئے نال دو ساتھی بھی نے، تے جا جدوں کوفے دے اندر پہنچے ایک بندہ اوس بن اسجار اے دے کر جا کے پناہ لے لئی، ایتھے ٹھہرے، لوکاں نو پتہ لگ گیا کہ حسین دا سفیر آ گیا، حسین دا قاصد آ گیا، سارے کوفے چ اعلان کر دیتا گیا حضرت حسین دا بندہ انہاں دا ساتھی تے قاصد آ گیا، حسین دے نام دی او دے ہاتھ تے بیعت کیتی جائے۔ لوگ آ رہے نے، لوگ آ رہے نے تے تڑا تڑ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر رہے نے۔ تاریخ نگار لکھ دا ایک روایت دے مطابق 12,000، ایک روایت دے مطابق 18,000 بندے نے حسین دے نام دی بیعت کر لی۔ ادھر کوفے دا گورنر نعمان بن بشیر دا نام ہے، تے انہوں لوگوں نے آکھے حالات نو کنٹرول کر لیا، کہنے لگا ہے نبی دا نواسا اے دے نال نرمی پیدا کرنی چاہیے، تے وچوں کئی شر پسنداں نے پیغام بھیجیا یزید نو کہ یزید اگر ایتھوں دا نوٹس نہیں لے گا تے سارے کوفے تے حسین قبضہ کر لے گا، اے علاقہ تیرے ہتھاں چوں نکل جائے گا۔ یزید نے نعمان بن بشیر نو معطل کر دیتا، انہیں اپنا ایک دوجا گورنر بنا کے بھیجیا جدا نام ہے عبید اللہ ابن زیاد لعنت اللہ علیہ، جس ظالم نے میرے پیارے حسین دے رستے بنا کر چھڑے نے۔ اے کوفے شہر دے اندر داخل ہویا، آدھے آئیے نے اعلان کر دیتا کہ میں سنیا مسلم بن عقیل آیا تے انہیں حسین دے نام دی بیعت لے لئی ہے، جنہیں جنہیں حسین دے نام دی بیعت کیتی ہے اپنی بیعت توڑ چھڑے، اپنی بیعت ختم کر چھڑے تے مسلم بن عقیل نو میرے حوالے کر دیتا جائے۔ مسلم بن عقیل نو لب دینے پہ، مسلم بن عقیل نو تلاش کر دینے پہ، پتہ کوئی نہیں لگ رہا، اطلاع کوئی نہیں مل رہی ہے۔ آخر کار ایک جاسوس مقرر کیتا گیا کہ مسلم بن عقیل دا پتہ کیتا جائے۔ مسلم بن عقیل جڑے نے اے ہانی بن عروہ دے گھر انہاں پناہ لئیے، اوتھے آرام فرما رہے نے، تے اے جاسوس پہنچیا، کوئی پیسیاں دا لالچ دیتا، اپنا بن کے جنہ اپنے نقصان پہنچا سکتے نے بیگانے پہنچا سکتے۔ تاریخ اسلام نو اگر نقصان پہنچایا تے غداراں نے پہنچایا، میر جعفر ورگیاں پہنچایا، میر صادق ورگیاں پہنچایا، اسلام نو غداراں نے نقصان پہنچایا۔ اے بے ایمان آیا، انہیں جاسوسیاں کیتیاں، انہیں جا کے عبید اللہ ابن زیاد نو دسیا کہ جناب ہانی بن عروہ دے کر انہیں پناہ لئی ہے۔ انہیں ہانی بن عروہ نو اپنے دربار طلب کیتا، کہنے لگا ہانی میں سنیا مسلم بن عقیل تیرے کر دے اندر ہے، کہنے لگے میرے کر دے کوئی نہیں۔ انہوں ہی بلایا جاسوس نو، لے بھئی تو دس مسلم بن عقیل نہ آپ ملے اگے نہیں۔ جدوں گلاں سامنے ہوئیاں تے ہانی بن عروہ لا جواب ہو جاندے نے، انہاں نو ایتھے ہی قید کر دیتا جاندا، کہنے لگے یا تے حسین نو لے یا تے لے آ کے مسلم بن عقیل نو ساڈے پیش کر دے تے یا پھر قتل ہون واسطے تیار ہو جا۔ اور کئی چنگے بھی ہوندے نے سارے اکو جے ہوندے، کئی با وفا بھی ہوندے نے سارے بے وفا ہوندے۔ اور ہانی بن عروہ کہنے لگا او میرے گھر مہمان میں کٹ جاواں گا پر انہوں تواڈے سامنے پیش نہیں کراں گا، میں نو مرنا منظور ہے، انہوں تواڈے سامنے پیش کرنا منظور نہیں۔ اینا ہانی نو ایتھے ہی گرفتار کر کے قید کر دیتا۔ جناب مسلم بن عقیل نو پتہ لگا ہے کہ ہانی بن عروہ نو قتل کر دیتا گیا یا انہوں نو قید کر دیتا گیا۔ جناب مسلم بن عقیل نکل دے نے تلوار اپنے ہاتھ وچ لئیے، اجے اس تو پہلا تے حالات دا پتہ اے لگا کہ 18,000 بندے نے
میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کر لئیے. ادھر چٹھیاں پا دیتیاں نے. حسین حالات بڑے سازگار نے. آ جاؤ کوفے لوگ بیعت کرنے واسطے تیار نے. ادھر چٹھی چلی گئی, ادھر حالات خراب ہو گیا. اے جناب مسلم بن عقیل نکلتے نے, تلوار اپنی باہر کڈ لیندے نے تے فرماندے نے او حسین دے شیعو آؤ میرے نال تعاون کرو جنہ میرے ہاتھ حسین دے نام دی بیعت کیتی ہے. 18,000 وچوں صرف 4,000 بندہ آیا. 18,000 چوں صرف 4,000 بندہ آیا. تے میں صدقے جاواں مسلم بن عقیل اے بے یارو مددگار اینا 4,000 نو لے کے تے عبید اللہ ابن زیاد دے محل دا کیرا پان ٹر گیا. تے راہ وچوں ہی کئی لوکاں کھسکنا شروع کر دیتا. ادھروں شام دا اندھیرا پہ جاندا ہے. تاریخ تبری والا لکھدا ہے شام تک صرف 40 بندے رہ گئے. 18,000 وچوں کنے بندے؟ اب بولو کنے بندے؟ 18,000 چوں 40 بندے باقی رہ گئے مسلم بن عقیل دے نال. مسلم بن عقیل کلئی بیچارے پریشانی دے عالم اندر اینو بھی ظالماں نے گرفتار کر لیا اور ایکو ہی کمرے دے اندر جناب مسلم نو تے ہانی بن عروہ نو ایکو ہی کمرے چ بند کر دیتا. اینا نو قید کر دیتا گیا ہے. ادھر ایک قید نے اگلا دن ہویا تے 10,000 بندہ اے جڑے مسلم بن عقیل دے نال ہانی بن عروہ دے رشتہ دار نے کوئی جانن والے کوئی یار بیلی کو رشتہ دار اے 10,000 بندہ انہاں نے آ کے ایک قصر شاہی دا کیرا پا لیا. اینا ابن زیاد دے محل دا کیرا پا لیا. کہن لگے ابن زیاد مسلم بن عقیل نو تے ہانی بن عروہ نو رہا کر دے. تے قاضی شرح اے بھی کون ایٹھا تے ابن زیاد نے آرڈر دے دیتا ہانی بن عروہ مسلم بن عقیل اینا دوواں نو مکان چھت تے لے جاؤ تے دوواں دیاں تنا لا کے زمین تے سٹ چھڑو. اینا ظالماں نے دوواں نو قتل کر دیتا. اینا نو شہید کر دیتا. اینا 10,000 دے سامنے لاش دتیاں نے. اچھا ہی دا تے اے سی جڑے وفادار ہوندے نے انج چپ کر کے واپس جان دے. اب بولو واپس جان دے. اب وفادار تے چپ کر کے واپس نہیں جان دے. دوواں دیاں لاشاں زمین تے سٹیاں تے 10,000 تے 10,000 اپنے منہ لویٹ کے اپنے گھراں نو چلے گئے. اے دا مطلب اے آئے صرف مروان واسطے سن, آئے صرف قتل کرنے واسطے سن. ادھر جناب مسلم بن عقیل دے نال شادی آئے نے, بچے آئے نے. سیرت نگار لکھدا اے 2 بچے ڈر دے چھپ دے چھپان دے رات دی تاریکی دے اندر تے کوفے چوں نکلن دیا کوششاں کر دے نے. ادھروں ابن زیاد نے اپنی فوجاں 4 چفیرے پھیلا دتیاں نے, سارے رستے شہر دے بلا کر دیتے نے کہ جڑے پاسوں حسین آئے دا رستہ روک لینا, انہوں کوفے تک آن ہی نہیں دینا. حسین دے رستے روکے گئے نے. نکے نکے بچے پریشان نے, لک دے پھر دے نے. رات چند دی چاندنی ہے تے ایک سپاہی دیاں نظراں پہ گئیاں, ایک جابر دیاں نظراں پہ گئیاں, ایک ظالم دیاں نظراں پہ گئیاں. نکے نکے بچیاں نو پھڑ لیندا. خوف زدہ بچے ڈرے سہمے بچے انہاں نو پوچھدا او تسی کون ہو؟ مینو دسو نا کون؟ ایک بچہ رو پیندا, اکھاں چوں آنسو ڈل پیندے نے, خوف دی وجہ تو لرزہ تاری ہے. نالے رو پیندا, نالے آندا اسی ابن عقیل دے ہاں بیٹے, اسی ابن عقیل دے ہاں بیٹے, نہیں سانو کوئی مکے پہنچان والا. اسی ابن عقیل دے ہاں بیٹے, نہیں سانو کوئی مکے پہنچان والا. کول امی بھی نہیں, کول ویر بھی نہیں, کول امی بھی نہیں, کول ویر بھی نہیں, نہیں باپ اج
اج موڈیاں تے چان والا او پوچھن والے آ سپاہیاں سانو کی پوچھنا اسیں تے سفراں دے تھکے ٹوٹے اسیں بے یارو مددگار ساڈے کول کی تلا والا نہ چاہنا اور نہ اپنی ساریاں طاقتاں اردا گرد کوفے دے راستے تے مرکوز کر دتیاں نے ادھروں جناب حسین بھی قافلہ لے کے چل پے نے مدینے مکے آئے تے مکے ہن کوفے ول ٹر پے نے تے میں ایک تاریخ دی کتاب چ پڑھیا اکبر نجیب آبادی نے لکھیا اینج حسین ٹرے تے رستے چ ابن عمر آ گئے اگے حضرت ابن عباس آ گئے تے مکے والیاں دیاں اکھاں ڈل پیاں آندے نے حسین نہیں رکدا تے یار پھر اللہ دے حوالے حسین حالات سازگار نظر نہیں آندے حسین اللہ دی سپردے نہیں رکنا تے پھر تیریاں مرضیاں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اسلام دی تاریخ اندر آسمان دی نیلی چھاتل اور زمین دے سینے تے ایک مارکا ایسا بھی ہویا جنوں مارکا کرب و بلا کہا جاندا اور آج چونکہ 10 محرم الحرام ہے میں تاریخی حوالے دے چند اوراق دی ورق گردانی کر کے تواڈے سامنے انہاں دی نقاب کشائی کرنا چاہنا اگرچہ یہ واقعہ ایسا کہ یہ اندر بہت ساری افراط و تفریط تو کم لیا گیا اس واقعہ دے اندر بہت ساری کمیاں بیشیاں کیتیاں گئیاں ہر آدمی نے انہوں اپنے رنگ اندر بیان کرن دی کوشش کی تھی میں چاہاں گا کہ میں تواڈے سامنے او باتاں رکھا کہ جیڑیاں حقائق تو بہت زیادہ قریب نے اور جنہ دا حقائق دے نال گہرا تعلق ہے میرے بھائیوں میرے برادر مارکا کرب و بلا دا عظیم لیڈر جسنو سیدنا جناب حسین رضی اللہ تعالی عنہ دے نام نہ یاد کیتا جاندا اور کون حسین جو علی المرتضیٰ دا لخت جگر فاتح خیبر دا لخت جگر کون حسین نبی دے جگر گوشہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا نور نظر اونا دا نامی نامی آندا اور اے بات ذہن نشین فرما لینا کہ اے او عظیم دو ہستیاں نے جنہاں نو حسن اور حسین دے نام نال یاد کیتا جاندا اللہ جتھے تیرے نواسے میٹھے نے کروڑا رحمت نازل فرما قرآن دے الفاظ تے غور فرمانا اے اس مسنت جا پہنچے اس کرسی تے جا پہنچے کہ جس کرسی اور مسنت اللہ دی توفیق دے بغیر انسان نہیں پہنچ سکتا اور جنہ دیاں تعریفاں تے صفتاں پھر اللہ دے قرآن دیاں آیاتاں بن جاندیاں نے اور جنہ دیاں تعریفاں قرآن دے حروف تے آیات بن جاندیاں نے انہاں دے بارے
اللہ نے اعلان فرمایا اور ایمان والوں ایک سبق بھی دیتا ہے، ذرا نوٹ فرمانا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دو یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ فرمایا ایمان والےو جی رب دی کی آرڈر ہے، فرمایا تو انو اگر دنیا دی زندگی اندر کسے پریشانی کسے مصیبت دا سامنا کرنا پہ جائے تو پھر اپنے اللہ دی رضا تے راضی رہنا، صبر اور نماز دا سہارا ڈھونڈنا۔ اور رب العالمین فرماندے نے لوگو کہ جیڑے بندے میرے رستے دے اندر اپنی جانا دے نظرانے پیش کر چکے نے، انہاں لوگاں نو میرے رستے دے اندر جو اپنے گلے کٹوا چکے نے انہاں نو مردہ نہ تصور کرے آجے، بلکہ وہ اپنی عزت والی تے عظمت والی زندگی رب دے ہاں او زندہ نے، اور تسی انہاں دا تصور نہیں کر سکتے، تسی انہاں دا شعور نہیں رکھ دے کہ انہاں دی زندگی کیسی ہے۔ اللہ سونے اے لوگ جے دنیا تے ہر قسم دے ہندے نے، اللہ چنگے بھی تے مندے بھی، نیک بھی تے بد بھی، اللہ فرماندے نے ہاں ہاں اسے واسطے ہی تے میں کیٹاگریاں مقرر کر دیتی نے، اسے واسطے ہی تے میں انہاں بندیاں دیاں آزمائشاں لیا کرنا، میں ویکھا انہاں چو صابر تے شاکر کون ہے، میں ویکھا انہاں چو پیراں تے پکا رہن والا کون ہے، اور میں ویکھا کہ انہاں چو ڈٹ جان والا کون ہے، میں ویکھا کہ انہاں آزمائش دیاں اوکھیاں کڑیاں دے اندر اپنے پیراں تو ڈگمگا جانے والے اور اللہ ذوالجلال تو دور ہو جانے والے کون ہیں۔ اللہ فرماتے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماتے ہیں میں ویکھنا انہاں چو کیڑا بندہ کامیابیاں دی طرف مائل ہوندا، اللہ فرماتے ہیں میں انہاں دی آزمائشاں کراں گا، کدی بھکھیاں پیاسیاں رکھ کے، کدی انہاں نو خوف دشمن دے کولوں ڈرا کے، کدی انہاں نو میں دنیا دا مال دے کے، کدی انہاں کولوں دنیا دا مال کھو کے، کدی انہاں نو اولاداں دے کے، کدی انہاں کولوں اولاداں واپس لا کے، میں ویکھاں گا اے کون پھر پیرا تے پکیا رہندا ہے۔ اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے اور پیرا تے پکیا رہن دا ول دسیا تے آمنہ دے لال دے صحابہ نے سانو دسیا، اور اے دے تے پکیا رہن دا طریقہ دسیا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ گلا کٹوانا تے برداشت کر لیا لیکن باطل نو حق سمجھنا گوارا نہیں کیتا۔ میرے پیارے علی المرتضی نے اپنا گلا کٹوانا تے برداشت کر لیا لیکن خارجیاں دے سامنے دست بستہ عرض نہیں کی تھی، اور انہاں دی تاریخ تے عمل کر دیا ہویا اور انہاں ہی شہادت دے واقعات نو اگے بڑھا دیا۔ اور آل نبی نے کوئی عام فرد و بشر نہیں، انہاں کولو یہی امید تے توقع کیتی جا سکتی ہے کہ نبی دے نواسے بھی کٹ سکتے ہیں
لیکن جبر دے سامنے چک سکدے چک نہیں سکدے. اے کون شخصیتاں نے؟ ذرا انہاں دی بیک گراؤنڈ پہلا تسی ویکھ لو تے میں تانوں سنا جاواں تاکہ انہاں دی شخصیت دا اندازہ ہو جائے اور پتہ لگے کہ کون ہستیاں نے. اے او شخصیات نے کہ جنہاں دا تعلق ساری کائنات دے تاجدار آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شخصیت گرامی دے نال. اللہ اللہ اے کون حسن ہے کون حسین ہے؟ ذرا حدیث پاک دے الفاظ نوٹ فرما لو. اے روایت بخاری دی ہے میرے ہاتھ وچ مشکات ہے ذرا نوٹ کرنا. فرماندے نے وانا ابی بکرۃ قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المنبر والحسن بن علی الى جنبه وهو يقبل على الناس مرة وعليه أخرى ويقول إن ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين عظيمتين من المسلمين. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اج منبر تے جلوہ فروز نے میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے. صحابی رسول آندا ابی بکر اس روایت دے راوی نے فرماندے نے اللہ دے پاک پیغمبر نالے تے خطبہ ارشاد فرما رہے نے تے اج منبر دے اوتے نال ہی جناب حسن بیٹھے نے رضی اللہ تعالی. حسن بیٹھے نے عمر تھوڑی جئی آقا دے پہلو چ بیٹھے نے. میرے آگا ایک بار لوکاں نو مخاطب فرما دے نے لوکاں نہ ہم کلام ہوندے نے. ایک دفعہ لوکاں ول میرے آقا ویندے نے ایک بار جناب حسن دی طرف میرے آقا مخاطب ہوندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو اے میرا بیٹا حسن جیڑا میں امید رکھنا وا اللہ میرے اس دوترے دی وجہ تو مسلمانہ دیا دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دیں گے. میرے آقا فرمان دے میں سمجھنا وا کہ اللہ ذل جلال میرے اس حسن بیٹے نواسے اے دے کولوں کم لانا. اللہ دو مسلماناں دے بڑے گروہ دو انہاں دیاں جماعتاں دے درمیان جدوں تفریق ہوئے گی لڑائی ہوئے گی جھگڑے ہون گے اختلاف ہون گے قتل و غارت دے بازار گرم ہون گے میرے آقا فرماندے نے اور نہ دوواں جماعتاں دی صلح کروائے گا تے میرا حسن کروائے گا رضی اللہ تعالی عنہ. اے تے جناب حسن نے ذرا اگے آ جا ہن حسن تے حسین دونوں دی گل کرا. اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں اور حدیث پاک دے الفاظ نوٹ کر کے لے جاؤ. اے روایت ترمذی دی ہے ابو داؤد اور نسائی دے اندر بھی موجود ہے اور روایت دے راوی بیان کر دینے فرماتے نے وَأَنَ أَبِي بُرَيْدَةَ قَالَ كَانَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ يَخْطُبُنَا إِذْ جَاءَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ وَعَلَيْهِمَا قَمِيصَانِ أَحْمَرَانِ يَمْشِيَانِ وَيُؤْسِرَانِ فَنَزَلَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم وہ حسن تے حسین میں تہاڈی عظمت تو صدقے جاواں لکھ وار اپنی جان قربان کر چھڑا. فنزل رسول اللہ کاموں کی والیا ارد گرد آن والیا کتاب و سنت دیا پروانیا آزرا حسن حسین دیا عظمت
آیاتاں تے غور کردا جا فنزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المنبر فحملهما ووضعهما بین یدیہ ثم قال صدق اللہ انما اموالکم واولادکم فتنہ الی ہذین الصبیین. اے میرے صحابہ دی جماعت جی سونے محبوبہ ذرا نوٹ کرو نا میرے پیغمبر علیہ السلام دیاں عادتاں. حضرت بریرہ اس روایت دے راوی نے برادہ اس روایت دے راوی نے فرما دے نے اللہ دے پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے آقا منبر تے کھڑے نے خطبہ ارشاد نظراں پیا صحابہ دا جم کٹائے تے دو نکے نکے بچے ایک حسن تے ایک حسین. دو نکے نکے بچے عمرہ تھوڑیاں تھوڑیاں تے سرخ رنگ دے اینا لھلے پہنے نے سرخ رنگ دے اینا لباس پہنے نے اینج مجمع چیر دے آ رہے نے عمرہ تھوڑیاں نے تے کپڑے کدی پیرا نہ اڑ دے نے کدی ایدر ڈگ پیندے نے کدی ایدر ڈگ پیندے نے کدی پچھے نو ڈگ پیندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام کولو اے برداشت نہ ہویا نبی دے پیارے پیغمبر دے اے دوویں نواسے آ رہے نے میرے آقا کولوں برداشت نہ ہویا تے جگاں دے پیر منبر تو تھلے اتر گئے. اوے تے اولاداں والیاں نو پتہ اولاداں نال ماپیاں نو کنا پیار ہوندا اولاداں نال تے محبتاں ہوندیاں ہی نے اولاداں نال تے پیار ہوندا تے اے وی آندے نا اولاد نالوں آل نال بندے نو بہتا پیار ہوندا تے پھر حسن حسین تے او نبی دے نواسے نے جنہ میرے نبی دے پتراں دیاں وی کمیاں پوریاں کرنیاں سن. میرے نبی دی گود وچوں کھیل دا ابراہیم رب نے واپس بلا لیا تے میرے پاک پیغمبر واسطے حسن تے حسین پتر بھی نے تے دوترے بھی نبی دے اہی نے. میرے آقا جلدی نہ منبر تو تھلے اتر دے نے آقا منبر تو نیچے اترے تے ایک پاسے حسن نو چک لیا تے ایک پاسے حسین نو چک لیا. میرے آقا نے اپنے نواسیاں نو اپنے بازواں تے اٹھایا تے آپ منبر تے پھر تشریف لے آئے تے نال فرما دے نے سچی قرآن نے کہا انما اموالکم و اولادکم فتنہ. بندے دا مال تے اولاد جڑی ہے اے بندے واسطے فتنہ بن جاندے نے. آوے کو میرے بیٹے آ رہے سن حسن حسین آ رہے سن تے اے ڈگ دے آ رہے سن تے میں محمد کولوں بھی برداشت نہیں ہو سکیا. میرے آقا فرماندے نے میں آپ جلدی نہ منبر تو اتر کے اپنے حسین تے حسن نو اٹھا لے آئے. اے او پیارے حسن حسین نے ایک دن نہ میرے آقا علیہ السلام انہاں نو اپنے کندھیاں تے اٹھایا ہے. ایک موڈے تے جناب حسن بیٹھے نے ایک پاسے جناب حسین بیٹھے نے تے میرے آقا پیدل ہی تشریف لے آ رہے نے. نبی ہولے ہولے قدم اٹھاندے تشریف لے آ رہے نے تے سامنے ایک صحابی ویندا آندا واہ حسن تے حسین کیسی تانوں سواری آلہ لب گئی ہے تے میرے آقا مسکرا پیندے نے آ فرماندے نے او کہن والے ساتھیا جے سواری آلہ تے اتے سوار بھی آلہ ہی بیٹھے نے. جے سواری آلہ اتے سوار بھی آلہ ہی بیٹھے نے. اللہ اللہ کون میرے پیارے حسن تے حسین نے. اج ساڈے تواڈے بچے بھی تے نے اساں اپنے بچیاں نو ولانا ہوئے اساں اپنے بچیاں نو کھلانا ہوئے آندے نے بیٹا جا فلاں کھیل کھیل لے جا کے. کوئی آندا جا پتر گلی ڈنڈا کھیل لے کوئی آندا جا کے کرکٹ کھیل لے کوئی اپنے گھر دے اندر کر دیا برتنا نہ کھیل دے کوئی اپنے کر دیا چیزاں نہ کھیل دے کوئی کر دیا کھلونے نہ کھیل دے. حسن حسین میں تہاڈی عظمت تو صدقے جاواں میرے آقا سجدے دے اندر پے نے تے جناب حسین
نبی دے کندھیاں تے سوار نے میرے آقا تشہد بیٹھے نے تے حسین نبی دی گود وچ بیٹھے نے جے میرے آقا لمے پے نے حسن تے حسین نبی دی چھاتی تے بیٹھے نے کدی نبی دی داڑھی مبارک نہ کھیل دے نے کدی محبوب دیاں زلفاں وچ ہاتھ مار کے کھیل دے نے میں تہاڈی عظمت تو صدقے جا کسے دے بچے برتنا نہ کھیل دے نے کھلونے نہ کھیل دے نے حسن حسین تانوں موقع ملیا تے نبی دیاں زلفاں نہ کھیلن دا ملیا حسین تے حسن کھیل دے ہون گے تے میرے پیغمبر دی مہر نبوت نہ کھیل دے ہون گے ایک ایسیاں شخصیتاں نے رضی اللہ تعالی عنہما اے دوویں میرے آقا دے نواسے نے اللہ نے حالات انج دے پیدا کر چھڑنے میں رب نے انداز جو انج دا بنانا ہے اللہ دیا مرضیاں سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہم اپنی خلافت دا دور مکمل کر کے 2.25 سال بعد دنیا تو تشریف لا گیا میرے پیارے فاروق نے 10 سال خلافتاں کیتی ہیں میرے پیارے عثمان نے 12 سال تقریباً خلافت کیتی ہے اور جناب عثمان دے بعد سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا اے دے اندر اختلاف نے جھگڑے نے لڑائیاں نے کتے جنگ جمل ہوئی ہے کتے ہور کئی جنگا کتے جناب معاویہ نہ جنگا ہوئی ہے کتے سیدہ عائشہ صدیقہ دے نال علی المرتضی دیاں لڑائیاں ہوئی ہیں لیکن میرے بھائیو ایک گل نوٹ کر لو اج لوگ آندے نے لو جی دسو ایک پاسے علی المرتضی نے ایک پاسے عائشہ صدیقہ نے انہاں دی آپس وچ لڑائی ہوئی انہاں دی جنگ ہوئی اور دسو جی حق تے کون سی تے باطل تے کون سی میں آکھیا او کملا ہویا مینوں تینوں کی حق پہنچدا انہاں نو ایک نو حق تے آکھیے ایک نو باطل تے آکھیے میں تے آنا ماں پتراں دی لڑائی سی ماں پتران دی لڑائی سی کسے لے وعدے کاٹے ہو بھی جاندے نے اگر علی المرتضی دی فوج وچوں کوئی شہید ہویا او بھی جنتی ہے تے سیدہ عائشہ دی فوج چوں کوئی شہید ہویا تے او بھی جنتی نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نال بھی کئی جنگاں ہوئیاں نے جناب علی المرتضی نو کوفے دی مرکزی مسجد دے دروازے تے جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا گیا علی المرتضی شہادتاں پا گیا نے اور جناب علی المرتضی دے بعد سیدنا جناب حسن رضی اللہ تعالی عنہ مسند خلافت بیٹھ دے نے او جیڑیاں گلاں نبی نے آکھیاں نے رب نے سچی کرنیاں نے جیڑیاں باتاں نبی نے فرمائیاں نے اور اسے واسطے تے اہل حدیث دا عقیدہ ہے کہ دنیا دی ہر بات غلط ہو سکتی ہے میرے پیغمبر دی زبانوں نکلی گل غلط ہو سکتی نہیں ہو سکتی میرے پیارے پیغمبر دی زبان تو نکلے اللہ نے الفاظ پورے کرنے میں جناب حسن مسند خلافت آ گیا میں طبیعتاں وکھریاں ہوندیاں نے انداز وکھرے ہوندے نے کئی طبیعتاں نرم ہوندیاں نے کئی طبیعتاں گرم ہوندیاں نے کئی برداشت کر لیندے نے کئی نہیں برداشت کردے کئی چک جاندے نے کئی سینہ تان کے کھلو جاندے نے کئی اپنا حق بھی چھڈ دیندے نے کئی حق دی خاطر ڈٹ جاندے نے پیارے حسن آئے مسند خلافت جلوہ افروز ہوئے اللہ دی مرضیاں ادھروں جناب حسن دا لشکر آ رہا ہے ادھروں جناب معاویہ دا لشکر آ رہا ہے حسن علی المرتضی دا بیٹا ہے معاویہ ابو سفیان دا بیٹا ہے علی بھی نبی دا صحابی ہے تے ابو سفیان بھی نبی دا صحابی ہے معاویہ بھی میرے پیغمبر دے کاتب وحی نے حضور علیہ السلام دے جانثار نے اے دوویں لشکر آمنے سامنے آ گئے
دوویں لشکر سامنے بیٹھے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے نوازا میرے پیغمبر علیہ السلام دا اے جانثار حضرت حسن نے ویکھیا کہ انج سامنے لشکر بیٹھے نے ادھر بھی ہزار ہا دا اجتماع ہے ادھر بھی ہزار ہا دا اجتماع ہے جے لڑائی ہو گئی جے آپس دے اندر مارکا گرم ہو گیا ہزاراں بندے جڑے نے ختم ہو جان گے ہزاراں دیاں گردناں کٹ دتیاں جان گیا میرے پیارے حسن نے جلدی نال ایک کاغذ پھڑیا تے امیر معاویہ وال صلح دا پیغام بھیج دیتا امیر معاویہ وال صلح دا پیغام بھیج دیتا اے معاویہ اللہ تو ڈر جا تے اینا لوگاں نو آپس لڑانا نہیں چاہیے اے لڑائیاں دور کرنیاں چاہیے میں تینوں صلح دا پیغام بھیجنا لیکن او دے وچ شرط اے کہ اے جو پیچھے ہو گیا انہوں اپنی انا دا مسئلہ نہیں بنانا انہوں ختم کر دینا کسی کو لو بدلے نہیں لے جان گے حسن نے چٹھی لکھ کے بھیج دیتی ہے اجے اے چٹھی جناب معاویہ تک نہیں پہنچی ادھر حضرت معاویہ بھی سمجھ رہے ہیں کہ آپس دیاں لڑائیاں چنگیاں اور بولو آپس دیاں لڑائیاں چنگیاں ایدنا اسلام نو نقصان پہنچے گا اسلام دی جمعیت جڑی ہے کمزور ہو جائے گی اجے حضرت حسن دا خط چٹھی معاویہ تک نہیں پہنچی ادھروں جناب معاویہ نے ایک سفید کاغذ لیا اور دیتے کوئی تحریر نہیں کی تھی تے حضرت حسن دی طرف روانہ کر دیتا اے پیارے حسن لڑائیاں چنگیاں نہیں حسن جھگڑے چنگے نہیں اختلاف چنگے نہیں حسن صلح کر لئیے اے دیتے صاف کاغذ میں بھیج رہا ہوں تھلے اپنے سین کر دیتے میں حسن جیڑی شرط لکھے گا میں اکھاں بند کر کے منظور کر لواں گا حسن جیڑی شرط لکھے گا مینوں منظور ہے اس واسطے صلح ہو جانی چاہیے جناب حسن دا وظیفہ مقرر کر دیتا گیا اور معاویہ تے حسن دے درمیان صلح ہو جاندی ہے الحمدللہ اللہ دیاں تعریفاں نے پر جناب حسن دے شیعہ جڑے نے اس حضرت حسن دا گروہ جڑا حضرت حسن دے ساتھی جڑے نے او ایسے ناراض ہوئے ایک وچوں اٹھیا کہنے لگا السلام علیکہ یا مذل المؤمنین تیرے تے سلام ہوئے اوے مومناں نو ذلیل کرنے والے حسن نعوذ باللہ من ذالک تے میرے حسن فرماندے نے او لوگوں میں چاہندا اپنے اقتدار دی خاطر میں چاہندا اپنی حکومت دی خاطر میں چاہندا تے دنیا دے مال دی خاطر میں چاہندا تے دنیا دی دولت دی خاطر میں چاہندا تے دنیا دے جاہ و جلال دی خاطر تانوں لڑا دیندا تانوں ٹکرا دیندا قتل و غارت دا بازار گرم کروا دیندا پر حسن نو نبی دے صحابہ دا خون زمین تے ڈگدا وارا کھند حضرت معاویہ تے حسن دے درمیان صلح ہو جاندی ہے ہن اگلا دور ایک ہو رہا ہے وقت گزردا پیا تے جناب سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رخصت فرما جاندے نے تے آپ نے اپنا جانشین جڑا او یزید نو مقرر کر دیتا اختلاف دا اصل منبع اختلاف دی ابتدا ہو گئی ہے اے اختلاف اور جھگڑے دا جڑا ایتھوں فتنے دا دروازہ کھل گیا میرے بھائی میرے برادر گلیچ عورتاں دا انتظام کیتا گیا دوست آگے اپیل ہے باہر سامنے شیر تے کھڑے نہ ہو تاکہ بے پردگی نہ ہوئے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ ادھر جناب حسن دا دور گزر چکا ہے تے جناب حسین دا دور آیا امیر معاویہ دنیا تو رخصت فرما گیا نے تے جناب یزید نو امیر معاویہ نے اپنا جانشین تے اپنا خلیفہ نامزد کر دیتا یزید نے
دمشق تو خط لکھیا، شام دے علاقے تو خط لکھیا، جتھوں جتھوں دے گورنر سے انہاں نوں پیغام بھیجیا، جتھے دوسرے علاقے وچ بھیجیا اوتھے مدینے شہر دے اندر ولید بن عتبہ ایتھوں دا گورنر ہے، انہاں نوں بھی پیغام بھیجیا کہ جناب حسین کولوں، عبداللہ ابن زبیر کولوں تے دیگر صحابہ کولوں یزید دے نام دی بیعت لئی جائے۔ اے مدینے دے اندر قاصد آیا، انہیں اپنی چٹھی جیڑی ہے ولید بن عتبہ گورنر مدینہ نو دے چھڑی ہے۔ گورنر مدینہ نے جناب حسین نو بھی طلب کر لیا، عبداللہ ابن زبیر نو بھی طلب کر لیا ہے۔ کہاں لگے حسین معاویہ فوت ہو گئے نے، جناب حسین فرماتے نے انا للہ و انا الیہ راجعون۔ گال بڑی افسوس دی ہے، اللہ دے حال تے رحم فرمائے، اللہ معاویہ دے حال تے کرم فرمائے۔ ہن دسو جی میرے لائق کی آرڈر ہے؟ کہنے لگے حسین معاویہ دے بیٹے یزید نو مسند خلافت دے دیتی گئی ہے، تے یزید دا پیغام آیا کہ میرے ہاتھ تے تسی یزید دے نام دی بیعت کر لو۔ میرے پیارے حسین فرماندے نے میں اجے سوچاں گا، ایڈی جلدی میں بیعت نہیں کرنی، تے نالے بیعت کراں گا اندر وڑ کے نہیں کراں گا، سارے لوگاں دے سامنے کراں گا، مینوں تھوڑا جا موقع دیتا جائے تاکہ میں مشورہ کر لاں اور عام لوگاں دے سامنے بیعت دا اعلان کراں۔ اے گورنر مدینہ نے اجازت دے دیتی، جناب حسین واپس تشریف لے آئے، انہاں نے اپنے گھر والیاں نو تیار کر لیا تے رات دی تاریکی دے اندر مدینہ چھڈ کے مکے دی طرف جان دیاں تیاریاں کر لیندے نے۔ پتہ لگ گیا گورنر مدینہ نو کہ جناب حسین چلے گئے نے، انہاں نو گرفتار کرنا چاہیے، اگر حسین گرفتار نہ ہوئے لڑائیاں پہ جان گیا، جھگڑے پہ جان گے، تے جناب ولید بن عتبہ دے نے اے نبی دا نواز جاندا تے چلا جائے، میں اے دا رستہ نہیں روکنا۔ حسین مدینہ طیبہ چھڈ کے مکہ مکرمہ جا کے ڈیرے لگا لیندے نے۔ حالات دن بدن بدل رہے نے، حالات دن بدن جڑے نے چینج ہو رہے نے۔ ادھر جناب حضرت حسین دے نال عبداللہ ابن زبیر بھی مکے ہی آ گئے نے، تے ادھروں کوفے والے میں بھی خط لکھنے شروع کر دیتے نے۔ ایک چٹھی آئی، پھر دوسرا پیغام آیا، پھر تیسرا خط آیا۔ میں ایک تاریخ دی کتاب چ پڑھیا، کم و پیش 150 خط جڑا اور کوفے والے نے مختلف لوگاں دے حوالے نال میرے حسین نو مکے تک پہنچایا۔ کہنے لگے حسین اسی تیرے باپ دے دیوانے، اسی تیرے شیعہ، حسین معاویہ دنیا تو ٹر گیا تے یزید نے خلافت سنبھال لیا نے، اے گل سانو وارا نہیں کھاندی، حسین جلدی آ جا، کوفے آ کے ساڈے کولو بیعت لے لے، اسی تیرے ہاتھ تے بیعت کرن واسطے تیار ہیں۔ میرے پیارے حسین اے 1 2 4 5 10 20 50 100 200 خط آیا تے میرے پیارے حسین نے بھی ارادہ بنا لیا، رضی اللہ تعالی عنہ۔ ایک گل ہور بھی نوٹ فرما لو، اے جڑا سفر میرے حسین نے فرمانا ہے، جڑا سفر مکے تو لے کے کوفے تک دا، مکے تو لے کے کربلا تک دا سفر ہے، اے سفر دے اندر میرے پیارے حسین دے نال 70 یا 80 ساتھی نے، جنہیں چ عورتاں بھی نے تے جنہیں چ مرد بھی نے، جنہیں چ ہور لوگ نے، انہیں چ حضرت علی المرتضیٰ دا ایک بیٹا جدا نام عثمان رضی اللہ تعالی، اچھی کہہ دو رضی اللہ تعالی۔ ایک بات ذہن نشین فرما لو، معلوم ہے ہندہ معلوم نہیں بلکہ حقائق نے کہ علی المرتضیٰ دی اور سیدنا جناب ابو بکر صدیق دی، علی المرتضیٰ دی اور فاروق اعظم دی، علی المرتضیٰ دی اور جناب حیدر علی المرتضیٰ دی اور حضرت عثمان دی آپس اندر کوئی لڑائی نہیں، آپس چ کوئی جھگڑا نہیں، آپس چ کوئی اختلاف نہیں، میرے نبی دے چارے یار آپس وچ پائی سن، بولو آپس وچ
لفظاں دی تصویر سے رحما بینہم رحما بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اینا لفظاں دی تصویر سے آپس وچ پائی پائی سے تسی آکھو گے دی دلیل کی ہے نوٹ فرما لے جناب علی شر مرتضی دیاں 9 بیویاں کنیاں بولو کنیاں علی المرتضی دیاں 9 بیویاں نے جنہ چو ایک دا نام ام البنین ہے تے ام البنین دے 5 بیٹے نے میں تفصیل چ نہیں جانا چاہتا ام البنین علی المرتضی دی بیوی انہاں وچوں علی مرتضی دے 5 بیٹے نے انہاں 5 چو ایک دا نام عمر ہے تے ایک دا نام عثمان ہے رضی اللہ تعالی علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک دا نام اپنے بیٹے دا عمر رکھیا تے ایک دا نام عثمان رکھیا اور دشمناں دے نام تے کدی بندہ اپنے اولاداں دے نام رکھ دا بولو رکھ دا اور دشمن دے نام تے جے نہ رکھی دا نواز شریف نو آکھو ہاں پتر دا نام پرویز مشرف رکھ لے اور رکھے گا پرویز مشرف نو آکھو اپنے منڈے دا نام آصف زرداری رکھ لے اور دشمناں دے ناماں تے اپنی اولاداں دے نام نہیں رکھی دے علی شاہ مرتضی نے اگر اپنے بیٹیاں دے اور علی دے بیٹیاں نے اپنے بیٹیاں دے نام اگر عمر اور عثمان ابو بکر دے نام تے نام رکھے نے ایتا مطلب ہے کہ آپس میں پائی پائی اور نہ دی کوئی لڑائی اور نہ چ کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں علی المرتضی دی زوجہ محترمہ ام البنین دا نام ہے اے دے چو 5 بیٹے نے ایک دا نام عثمان ہے تے ایک دا نام عمر ہے اور حضرت علی المرتضی دی ایک اور بیوی ہے او دا نام ہے ام حبیبہ اے دے وچوں اکو ہی علی المرتضی دا بیٹا ہویا جدا نام عمر جدا نام ہے جدا نام عمر ہے ایک کوئی بیٹا جناب علی شر مرتضی دا جدا نام انہوں نے جناب عمر دے نام تے رکھ دیتا ہے اور جناب علی شر مرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی ایک اہلیہ محترمہ دا نام لیلا بنت مسعود ہے او دے چو 2 بیٹے نے ایک دا نام عبید اللہ تے ایک دا نام ابو بکر ہے ایک دا نام عبید اللہ ایک دا نام ابو بکر ہے اور جے دشمنی ہوندی تے دشمن دے نام تے اولاداں دے نام رکھی دے ادھر میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ کوفے والے دے پیغام آ رہے ہیں بار بار پیغام آ رہے ہیں حسین جلدی آؤ آ کے حالات نو کور کر لو حالات نو کنٹرول کر لو تے میرے پیارے حسین نے کوفے جان دا پروگرام بنا لیا پکا تے پختہ ارادہ کر لیا ادھروں جناب ابن عباس نو پتہ لگا تے دوڑے دوڑے آئے تے آ کے جناب حسین دے سامنے کھڑے ہو گیا کہنے لگے حسین مینوں پتہ لگا تو کوفے جا رہے ہے حسین تیرے باپ نے جو انہاں سلوک کیتا او بھی تینوں پتہ تے جو تیرے بھائی حسن انہاں سلوک کیتا حسین او بھی تینوں پتہ تے پیارے حسین آزمایا نو آزمائی دا آزمایا نو نہیں آزمائی دا حسین یہ تیرے باپ دے قاتل لے انہاں کولو خیر دی توقع نہیں اس واسطے حسین میری التجا ہے کہ کوفے نہ جا حضرت حسین فرما دے نہیں ابن عباس گلاں تیریاں ٹھیک نے پر میں چکے ارادہ کر لیا ہن میں کوفے جا گئی رہنا حضرت ابن عباس آئے آ کے کہنے لگے اے حسین
مینو اگر یقین ہو جائے کہ میں تیرے اونٹ کے سامنے لما لیٹ جاواں گا، تیرا اونٹ مینو کچل دے وے، میریاں بوٹیاں بوٹیاں کر چھڑے، تے مینو یقین ہوئے کہ پھر تو رک جائے گا۔ حسین میں تیرے اونٹ دے سامنے لمبا لیٹ جاواں، پر مینو یقین ہے حسین تو رکنا نہیں، تو جانا ہی جانا ہے۔ فرماندے نے حسین اللہ دا واسطہ ہی کوفے نہ جائیں، تے نال حسین ایک ہور گل سن لے، اگر تو ضرور جانا چاہنا ہے پھر بچیاں نو لے کے نہ جا، عورتاں نو لے کے نہ جا۔ حسین مینو خطرہ ہے کہ جی میں عثمان نو اور دی بیوی بچیاں دے سامنے قتل کر دیتا گیا، حسین کتے تینوں بھی بچیاں دے سامنے شہید نہ کر دیتا جائے۔ حسین اللہ دا واسطہ ہی حسین کوفے والے وفا نہیں کر دے۔ ادھروں جناب ابن عمر آ جاندے نے، آ کے فرماندے نے اے حسین میں بھی یہ ہوئی عرض لے کے آیا، مکہ چھڑ کے کوفے جان دی کوشش نہ کری۔ حسین حالات سازگار نہیں، انہاں لوگاں کو خیر دی توقع نہیں۔ حسین اے شہر نبی دا شہر ہے تے چھڑ کے نہیں جانا چاہیے۔ حسین تیرے ابو علی مکہ چھڑ کے گئے، مدینہ چھڑ کے گئے، ویکھ لے انہاں کوفے والےاں نے او دے نال کی سلوک کیتا، اس واسطے کوفے نہیں جانا۔ جناب حسین فرماندے نے میں ارادہ کر چکے ہاں، ہن دنیا دی کوئی طاقت میرا رستہ نہیں روک سکتی، انہاں اپنے طور تے کوشش کیتی ہے۔ جناب حسین نال تیاریاں مکمل فرما رہے ہیں، بچے نال نے، بیوی نال تے بھتیجے نال نے تے ہور بھی ساتھی نال نے، سیدہ بی بی زینب بنت علی المرتضی یعنی حسین دی بہن بھی نال ہے، بیمار کربلا جنہ دا نام تے علی ہے لیکن انہاں نو بیمار کربلا کہا جاندا، زین العابدین اے بھی چھوٹی جی عمر تے نال نے، نال ایک ننا بچہ جدا نام عبداللہ اے بھی اس قافلے دے اندر شریک ہے۔ جناب حسین دن بدن تیاریاں کر دے نے گیا، لیکن ایک ذہن دے اندر بات آئی، میں پہلا اتوں دے حالات دا جائزہ تے لواں، میں حالات تے پتہ کرواواں سازگار ہے نے کہ نہیں۔ سارے لوگ کہہ رہے ہیں، بار بار لوگ میرا رستہ روک رہے ہیں، ایسا نہ ہوئے کہ کتے میں ہی غلطی تے ہوواں۔ ناکیل نو بھیجیا کوفے دے حالات دا جائزہ لانا، کوفے دے حالات دیاں خبراں لینیاں نے کہ کوفے والے میرے نہ وفا کر دینے کہ نہیں کر دے۔ مسلم بن عقیل چلے گئے، نال چھوٹے چھوٹے بچے بھی نے، تاریخ والا لکھ دا اے چلے گئے نال دو ساتھی بھی نے، تے جا جدوں کوفے دے اندر پہنچے ایک بندہ اوس بن اسجع اے دے کر جا کے پناہ لے لئی، ایتھے ٹھہرے، لوکاں نو پتہ لگ گیا کہ حسین دا سفیر آ گیا، حسین دا قاصد آ گیا، سارے کوفے چ اعلان کر دیتا گیا حضرت حسین دا بندہ انہاں دا ساتھی تے قاصد آ گیا، حسین دے نام دی او دے ہاتھ تے بیعت کیتی جائے۔ لوگ آ رہے نے، لوگ آ رہے نے تے تڑا تڑ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر رہے نے۔ تاریخ نگار لکھ دا ایک روایت دے مطابق 12,000، ایک روایت دے مطابق 18,000 بندے نے حسین دے نام دی بیعت کر لی۔ ادھر کوفے دا گورنر نعمان بن بشیر دا نام ہے، تے انہوں لوگوں نے آکھے حالات نو کنٹرول کر لیا، کہنے لگا ہے نبی دا نواسا اے دے نال نرمی پیدا کرنی چاہیے، تے وچوں کئی شر پسنداں نے پیغام بھیجیا یزید نو کہ یزید اگر اتھوں دا نوٹس نہیں لے گا تے سارے کوفے تے حسین قبضہ کر لے گا، اے علاقہ تیرے ہتھاں چوں نکل جائے گا۔ یزید نے نعمان بن بشیر نو معطل کر دیتا، انہیں اپنا ایک دوجا گورنر بنا کے بھیجیا جدا نام ہے عبید اللہ ابن زیاد لعنت اللہ علیہ، جس ظالم نے میرے پیارے حسین دے رستے بنا کر چھڑے نے، اے کوفے شہر دے اندر داخل ہویا، آؤندے آئیے نے اعلان کر دیتا کہ میں سنیا مسلم بن عقیل آیا تے انہیں حسین دے نام دی بیعت لے لئی ہے، جنہیں حسین دے نام دی بیعت کیتی ہے اپنی بیعت توڑ چھڑے، اپنی بیعت ختم کر چھڑے تے مسلم بن عقیل نو میرے حوالے کر دیتا جائے۔ مسلم بن عقیل نو لب دینے پہ، مسلم بن عقیل نو تلاش کر دینے پہ، پتہ کوئی نہیں لگ رہا، اطلاعاں کوئی نہیں مل رہی ہیں۔ آخر کار
ایک جاسوس مقرر کیتا گیا کہ مسلم بن عقیل دا پتہ کیتا جائے. مسلم بن عقیل جڑے نے اے ہانی بن عروہ دے گھر انہاں پناہ لئیے اوتھے آرام فرما رہے نے. تے اے جاسوس پہنچیا کوئی پیسیاں دا لالچ دیتا اپنا بن کے جنہ اپنے نقصان پہنچا سکدے نے بیگانے پہنچا سکدے. تاریخ اسلام نو اگر نقصان پہنچایا تے غداراں نے پہنچایا. میر جعفر ورگیاں پہنچایا, میر صادق ورگیاں پہنچایا. اسلام نو غداراں نے نقصان پہنچایا. اے بے ایمان آیا انہیں جاسوسیاں کیتیاں. انہیں جا کے عبید اللہ ابن زیاد نو دسیا کہ جناب ہانی بن عروہ دے کر انہیں پناہ لئی ہے. انہیں ہانی بن عروہ نو اپنے دربار طلب کیتا. کہنے لگا حامی میں سنیا مسلم بن عقیل تیرے گھر دے اندر ہے. کہنے لگے میرے گھر تے کوئی نہیں. انہوں ہی بلایا جاسوس نو, لے بھئی تو دس مسلم بن عقیل نہ آپ ملے اگے نہیں. جدوں گلاں سامنے ہوئیاں تے ہانی بن عروہ لا جواب ہو جاندے نے. انہاں نو ایتھے ہی قید کر دیتا جاندا. کہن لگے یا تے حسین نو لے یا تے لے آ کے مسلم بن عقیل نو ساڈے پیش کر دے تے یا پھر قتل ہون واسطے تیار ہو جا. اور کئی چنگے بھی ہوندے نے سارے اکو جے ہوندے, کئی با وفا بھی ہوندے نے سارے بے وفا ہوندے. اور ہانی بن عروہ کہنے لگا میرے گھر مہمان میں کٹ جاواں گا پر انہوں تواڈے سامنے پیش نہیں کراں گا. مینو مرنا منظور ہے انہوں تواڈے سامنے پیش کرنا منظور نہیں. اینا حامی نو ایتھے ہی گرفتار کر کے قید کر دیتا. جناب مسلم بن عقیل نو پتہ لگا ہے کہ ہانی بن عروہ نو قتل کر دیتا گیا یا انہاں نو قید کر دیتا گیا. جناب مسلم بن عقیل نکل دے نے تلوار اپنے ہاتھ وچ لئیے. اجے اس تو پہلا تے حالات دا پتہ اے لگا کہ 18,000 بندے نے میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کر لئیے. ادھر چٹھیاں پا دیتیاں نے حسین حالات بڑے سازگار نے آ جاؤ کوفے لوگ بیعت کرنے واسطے تیار نے. ادھر چٹھی چلی گئی ادھر حالات خراب ہو گیا. اے جناب مسلم بن عقیل نکل دے نے تلوار اپنی باہر کڈ لیندے نے تے فرماندے نے او حسین دے شیعو آؤ میرے نال تعاون کرو جنہ میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کیتی ہے. 18,000 وچوں صرف 4,000 بندہ آیا. 18,000 چوں صرف 4,000 بندہ آیا. تے میں صدقے جاواں مسلم بن عقیل اے بے یارو مددگار اینا 4,000 نو لے کے تے عبید اللہ ابن زیاد دے محل دا کیرا پان ٹر گیا. تے راہ وچوں ہی کئیاں لوکاں کھسکنا شروع کر دیتا. ادھروں شام دا اندھیرا پہ جاندا ہے. تاریخ تبری والا لکھدا ہے شام تک صرف 40 بندے رہ گئے. 18,000 وچوں کنے بندے اب بولو کنے بندے 18,000 چوں 40 بندے باقی رہ گئے مسلم بن عقیل دے نال. مسلم بن عقیل کلے بیچارے پریشانی دے عالم اندر اینو بھی ظالماں نے گرفتار کر لیا اور ایکو ہی کمرے دے اندر جناب مسلم نو تے ہانی بن عروہ نو ایکو ہی کمرے چ بند کر دیتا. اینا نو قید کر دیتا گیا ہے. ادھر اے قید نے اگلا دن ہویا تے 10,000 بندہ اے جڑے مسلم بن عقیل دے نال ہانی بن عروہ دے رشتہ دار نے کوئی جانن والے کوئی یار بیلی کو رشتہ دار اے 10,000 بندہ انہاں نے آ کے ایک قصر شاہی دا کیرا پا لیا. اینا ابن زیاد دے محل دا کیرا پا لیا. کہن لگے ابن زیاد مسلم بن عقیل نو تے ہانی بن عروہ نو رہا کر دے. تے قاضی شرح اے بھی کون ایٹھا تے ابن زیاد نے آرڈر دے دیتا ہانی بن عروہ مسلم بن عقیل اینا دوواں نو مکان چھت تے لے جاؤ تے دوواں دیاں تنا لا کے زمین تے سٹ چھڑو. اینا ظالماں نے دوواں نو قتل کر دیتا. انہاں نو شہید کر دیتا.
اینا 10,000 دے سامنے لاشاں دتیاں نے چاہیدا تے اے سی جڑے وفادار ہوندے نے انج چپ کر کے واپس جاندے بولو واپس جاندے اب وفادار تے چپ کر کے واپس نہیں جاندے دوواں دیاں لاشاں زمین تے سٹیاں تے 10,000 تے 10,000 اپنے منہ لویٹ کے اپنے گھراں نوں چلے گئے اے دا مطلب اے آئے صرف مروان واسطے سن آئے صرف قتل کرنے واسطے سن ادھر جناب مسلم بن عقیل دے نال شادی آئے نے بچے آئے نے سیرت نگار لکھ دا اے 2 بچے ڈر دے چھپ دے چھپان دے رات دی تاریکی دے اندر تے کوفے چوں نکلن دیا کوششاں کر دے نے ادھروں ابن زیاد نے اپنی فوجاں 4 چفیرے پھیلا دیتیاں نے سارے رستے شہر دے بلا کر دیتے نے کہ جڑے پاسوں حسین آئے دا رستہ روک لینا انہوں کوفے تک آن ہی نہیں دینا حسین دے رستے روکے گئے نے نکے نکے بچے پریشان نے لک دے پھر دے نے رات چند دی چاندنی ہے تے ایک سپاہی دیاں نظراں پہ گئیاں ایک جابر دیاں نظراں پہ گئیاں ایک ظالم دیاں نظراں پہ گئیاں نکے نکے بچے انہوں پھڑ لیندا خوف زدہ بچے ڈرے سیمے بچے انہاں نوں پوچھ دا او تسی کون ہو مینوں دسو نا کون ایک بچہ رو پیندا اکھاں چوں آنسو ڈل پیندے نے خوف دی وجہ تو لرزہ تاری ہے نالے رو پیندا نالے آندا اسی ابن عقیل دے ہاں بیٹے اسی ابن عقیل دے ہاں بیٹے نہیں سانو کوئی مکے پہنچان والا اسی ابن عقیل دے ہاں بیٹے نہیں سانو کوئی مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ویر بھی نہیں کول امی بھی نہیں کول ویر بھی نہیں باپ اج موڈیاں تے چان والا او پوچھن والے آ سپاہیاں سانو کی پوچھنا اسی تے سفراں دے تھکے ٹوٹے اسی بے یارو مددگار ساڈے کول کی اطلاع والا نہ چاہنا اور نہ اپنی ساریاں طاقتاں ارد گرد کوفے دے راستے تے مرکول کر دتیاں نے ادھروں جناب حسین بھی قافلہ لے کے چل پے نے مدینے مکے آئے تے مکے ہن کوفے وال ٹر پے نے تے میں ایک تاریخ دی کتاب چ پڑھیا اکبر نجیب آبادی نے لکھیا اینج حسین ٹرے تے رستے چ ابن عمر آ گئے اگے حضرت ابن عباس آ گئے تے مکے والیاں دیاں اکھاں ڈل پیاں آندے نے حسین نہیں رکدا تے یار پھر اللہ دے حوالے حسین حالات سازگار نظر نہیں آندے حسین اللہ دی سپردے نہیں رکنا تے پھر تیریاں مرضیاں حسین بچے بھی نال نے نہیں لے جانے چاہیے دے میرے حسین رستے دے اندر ایک مقام تے پہنچے ایک عربی دا بہت بڑا شاعر فرزوق نامی اے دے نال ملاقات ہوئیاں جناب حسین فرماندے نے او مرزوق مینوں اے تے دس کوفے والے میرے نال کیسا سلوک کرنگے کہن لگا حسین جے حقیقت پوچھنا ہے سچی پوچھنا ہے حسین اونا دیاں تلواراں یزید نال نے تے دل تیرے نال نے محبت تیری دا دم پرنگے پر حسین او تیرے نال نہیں ہونگے او یزید والو ہو کے تیرے نال لڑائیاں کرنگے میرے حسین اور ذرا آگے گیا پتہ لگ گیا خبرہ مل گیا نے کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا میرے حسین رک گیا سارے قافلے تے مایوسیاں تاری ہو جاندیاں نے بی بی زینب پریشان نے بی بی ام کلثوم پریشان نے نکے نکے بچیاں دے چہریاں تے ہوائیاں اڑ گئی ہیں حالات سازگار نہیں رہ گیا میرے حسین جا رہے نے فرمایا ہن میں جانا ہی جانا ہے جڑے قدم اگے ودے نے ہن پیچھے ہٹ سکدے آ پیچھے ہٹ سکدے آ پیچھے قدم نہیں ہٹ سکدے میرے حسین جا رہے نے
ادھروں عمر بن سعد جڑا 1000 فوج دا دستہ لے کے آیا تے سامنے حسین نہ ملاقاتاں ہو گئی نے میرے حسین نے اپنی سواریاں نو بٹھایا قافلے والیاں نو بٹھایا تے فرماندے نے اے جڑی جگہ تے اساں ڈیرا پایا اے دا نام کی ہے تے دسن والیاں دسیا اے دا نام اکرے جدا مانا زخم ہے تے اے دا دوجا نام کربلا ہے تے میرے حسین فرما دینے اللہ میں اس زمین کو لو پناہ مانگنا وا ہر ڈیرے جو پالا میں ادھروں عمر بن سعد آیا کہنے لگا حسین میریاں ڈیوٹیاں لگیاں نے کہ میں تو انو ابن زیاد دے کول پہنچانا ہے تے میرے حسین فرما دینے اے عمر ابن سعد گل سن لے میں ایک گل کراں انج کر 3 میریاں شرطاں نے کنیاں 3 میریاں شرطاں نے ایک ایوے کہ مینوں واپس مکے جان دیو دوجی ایوے کہ میں کسے سرحد تے چلا جاواں تے جا کے دشمناں نال لڑائی کراں جنگ کراں تے جام شہادت نوش کر جا تے تیجی میری شرط ایوے کہ یزید نال میری ملاقات کروا دیو میں جانا تے یزید جانے اسی آپ ہی بہ کے چیزاں طے کر لیں گے عمر بن سعد نو پتہ لگا اے 3 گلاں سنیاں بڑا خوش ہویا تے کہن لگا میں آتے کو فیصلہ نہیں کر سکتا ابن زیاد کولوں پیغام دے کے پتہ کرنا ابن زیاد نو ایک خبر ملی ہے ابن زیاد بھی بڑا خوش ہویا کہ سانو لڑنا ہی نہیں پیا جنگ لڑنی نہیں پئی حسین آپ راہ راست آ گیا آپ یزید کو جائے گا لڑائیاں مک جان گیا جھگڑے مک جان گے تے کول ایک بے ایمان شرارتی لانتی شمر بھی بیٹھا تے کہنے لگا ابن زیاد پاگل ہو گیا جے حسین یزید کول پہنچ گیا تے تیری عزت رہنی جے حسین یزید کول پہنچ گیا انہاں دا آپس کمپرومائز ہو جانا ہے آپس صلح ہو جانی ہے اور ابن زیاد تیری تے ٹکا حیثیت نہیں رہنی پھر کی کرنا چاہیے اور اے بھی اندازہ ہوندا انہاں حکمراناں دا بیڑا غرق کر دینے تے انہاں دے مشیر ہی کر دینے کہنے لگا ابن زیاد کوئی حل ہے حسین نو قتل کروا دے حسین نو قتل کروا دے یا پھر قید لا دے کہ پہلا میرے ہاتھے بیعت کر پھر میں تینوں یزید دے کول آپ بھیجاں گا ابن سعد آیا آ کے کہنے لگا حسین میرے وس دی گل نہیں رہ گئی یزید دے اس گورنر نے آرڈر دیتا کہ پہلا میرے ہاتھ تے آ کے بیعت کرے تے پھر میں نو یزید کو بھیجاں گا حسین فرما دے نے میں ابن زیاد نو اس قابل ہی نہیں سمجھدا کہ میں او دے ہاتھ تے بیعت کراں مینوں مرنا منظور ہے بیعت کرنی منظور بیعت کرنی منظور ہے اور معلوم ہے ہوندا کہ جابر دے سامنے ظالم دے سامنے فاسق فاجر دے سامنے اور عبید اللہ ابن زیاد جیسے کمینہ انسان دے سامنے اور جیڑی بات حق ہوئے او جیتے ڈٹ جانا اور میرے حسین نے اس کائنات دے لوگانو اور قیامت تک دے ہونے والے انسانانو اے سبق دے دیتا کہ گردن کٹوا جانا منظور ہے سر چکانا منظور ہے باطل دے سامنے چکنا منظور ہے اور پھر نہیں چکے حسین نہیں چکے کہنے لگے ابن زیاد میری بیعت کر لے تے حسین فرماندے نے مر جانا منظور ہے بیعت نہیں کرنی ادھروں ابن زیاد دے سپاہی آ گیا کہنے لگے اے عمر ابن سعد یزید دا پیغام ہے تو حسین نہ گوڑیاں پا کے بیٹھا ہے اور دینا پیار محبت دیاں گلاں پہ کرنا ہے فوراً لڑائی شروع کیتی جائے اینو زندہ یا مردہ میرے دربار دے اندر پیش کر دیتا جائے آج 9 محرم الحرام دا دن ہے 2 محرم نو حضرت حسین میدان کربلا آئے میں آج 9 محرم وقت تیزی نہ گزردہ پیا تے ابن زیاد نے اپنا سپاہی بھیجیا کہ اے جڑا عمر ابن سعد میری فوج دا کمانڈر ہے اینو آکھو کہ جلدی لڑائی شروع کر چھڑے حسین نو زندہ یا مردہ میرے دربار چ لے کے آئے اگر لڑائی نہ کرے ابن سعد نو بھی گرفتار کر لیا جائے تے دوسرا شمر جڑا او اپنے انہاں ساتھیاں دی کمان سنبھال کے حسین نہ لڑائیاں شروع کر دے وے شام دا وقت ہو گیا
تے میرے حسین کھڑے نے فرماندے نے او یار مینوں ایک رات مہلت دے چھڑو اج دی رات انتظار کر لو ہو سکدا اللہ کو بہتر اسباب پیدا کر چھڑے میرے پیارے حسین انج کر کے اپنے خیمے لگائے میں تے خیمے تو باہر خیمے دے نال ٹیک لگا کے میرے حسین انج تلوار ہاتھ وچ پھڑی ہے تے نیوی پا کے بیٹھے نے اچانک اونگ آ گئی تے جلدی نہ اٹھ بیندے نے تے کولی بی بی زینب میرے حسین دی ہمشیرہ محترمہ نے کہن لگیاں وے ویرا کی گل ہے آندے نے زینب مینوں نانا جی خواب وچ ملے نے مینوں نانا جی ملے نے تے فرماندے نے حسین جلدی ہن ملاقاتاں ہو جان گی میرے پیارے حسین اج دشمن دیاں فوجاں دے سامنے کھڑے نے تے مخالفین جڑے نے چار چفیرے ہو گھیرے پا کے کھڑے نے میرے پیارے حسین فرماندے نے او کوفیو آ ظالمو آ ویکھو ایک ایک دا نام لے کے آ فلانے نے چٹھی لکھی آ مینوں فلانے نے خط لکھیا آ مینوں فلانے نے خط لکھیا او آ مینوں چٹھیاں لکھ کے بلایا جے تے ہن مینوں قتل کرن دے درپے ہو گئے ہو اور تسی اے بھی نہیں خیال کر دے میں نبی دا نواسا واں میں نبی دا دوترا واں تسی اے بھی نہیں خیال کر دے مینوں تے میرے پائی حسن نو اللہ دے نبی نے فرمایا سی اے دو دنیا تے میرے پھول نے خوشبو والے اور کوویو کوئی تے خیال کرو اے بھی نہیں جے ویندے اللہ دے نبی نے سانو جنتی نوجواناں دے سردار آکھے آئے اور کوفیو کوئی تے خیال کرو تسی میرے قتل دے درپے ہو گئے ہو اے خطبہ دے رہنے تے سیدہ زینب نے گلہ سن لیا اچھی اچھی آ زبان تو الفاظ نکل گیا پاویں ایمان کنا مضبوط ہو رہے پہنا دے دل ویرا واسطے بڑے ہی نرم ہوندے نے پہنا دے دل بڑے کمزور ہوندے نے ادھروں ام کلثوم حضرت حسین دی پیاری چھوٹی جی بیٹی اے بھی رون لگ پئیاں اپنی پھوپھی والوں ویکھ کے تے حضرت حسین اپنا خطبہ چھڈ کے فارغ ہوئے واپس اپنے خیمے چاہے آگے فرماندے نے نی زینب ماں جمی ہے اللہ دا واسطہ ہی مینوں رو رو کے پریشان نہ کر زینب دشمن سامنے کھڑے نے اے تہاڈا رونا تہاڈا آوازاں نکالنا اے تے دشمن نو ہور دلیل کر چھڑے گا ماں جمی ہے رونا نہیں اور کاموں کی والیا ماں جمیاں کولوں کتھے برداشت ہوندا جتھے ماں جمی نو نظر آ رہا ہوئے اج میرے ویر سینکڑوں نہیں بلکہ ہزاراں دشمناں دے نرغے وچ نے والا اس بہن دے دل نو کیویں سکون آ سکدا والا اس بہن دے دل نو کیویں صبر آ سکدا کہ جس بچی نو یہ پتہ ہوئے کہ میرے ابو دے دشمن کیرا پا کے کھڑے نے اور نہ بچیاں نو والا کیویں صبر تے سکون مل سکدا میرے حسین پریشان ہو گیا فرماندے نے اللہ جڑی گل ابن عباس نے آکھی سی میں اپنے بچیاں نو نال لے کے نہ ہی آندا تے چنگا سی نہ اور مینوں پریشان کر دیتا میرے حسین پھر پریشانی دے عالم دے اندر نال غصہ بھی آ گیا آ فرماندے نے زینب اج دی رات صبر کر لے مینوں دشمناں نہ گل تے کر لین دے زینب جے رونی تے ساری عمر رون واسطے پئی جس بہن دا ویر حسین ورگا اکھاں دے سامنے کٹیا جائے اس بہن دی ساری عمر روندیاں نہ گزرے تے کیویں گزرے فرماندے نے زینب اج دا دن اینا دشمناں دے سامنے مینوں پریشان نہ کرو زینب رونی تے رون دے والے بڑے ویلے پیر نے تے مخاطب کر کے فرماندے نے اے میری بہن زینب اے میری ماں جمی بہن روئی نہ صبر تو کم لے نہیں
اللہ دے پاک پیغمبر نے بھی فرمایا سی اے دنیا جہان دے لوگو منظر بالخدود وشکل جیو ودا بداو الجاہلیہ فلیس منا. آپ فرما دے نے جیڑا غمی دے ویلے اپنا چہرہ پٹے اپنا گریبان پھاڑے او ساڈے وچوں ہی نہیں. واہ ویلا کرنا نہیں چاہیے اپنا سینہ نہیں پٹنا چاہیے. اللہ اللہ اج 9 محرم تے دشمن دیاں فوجاں نے فرات دے کنارے تے بھی قبضہ کر لیا. رات گزر گئی ہے اگلا دن 10 محرم دا شروع ہو گیا. اج چشمے فلک نے انج دا نظارہ ویکھیا کہ پھر نہیں تکے گی. جناب حسین اپنے ساتھیاں نو لے کے سامنے آ گیا. اور ساتھی کیڑے نے فوج کیڑی ہے 70-80 بندے عورتاں بچیاں بچے پا کے میں ادھر یزید ابن زیاد دے لشکر دے ساتھی کھڑے میں. میرے حسین فرماندے نے او ابن سعد مینوں واپس جان دیو. کہن لگے اے حسین ساڈیاں مجبوریاں نے واپس نہیں اساں جان دینا. ہن لڑائی شروع ہون لگی ہے اختلاف دی بنیاد شروع ہو گئی ہے. اے جناب حسین دے لشکر وچوں حضرت جعفر دے بیٹے نکل دے نے دشمن نہ مقابلہ کر دینے بے. ایک نوجوان آیا اچا لما نوجوان ہے تے اے دا نا علی اکبر ہے. آیا تے دشمن دیاں صفاں چ وڑ جاندا چیر دا لگا جاندا تے دشمن نو مٹاندا جا رہا. اچانک ایک وار ہوندا علی اکبر دے سینے چوں نیزا پار نکل جاندا تے علی اکبر زمین تے ڈگ پیندے نے. تے ماما پہنا نو کتھوں سکون آئے. بی بی زینب خیمے دی اوٹ وچوں ویندی ہے پئی تے دل بے قابو ہو جاندا دوڑ کے خیمے چوں نکل دیے تے آ کے علی اکبر دے لاشے نہ چمٹ جاندی ہے. علی اکبر دے لاشے نہ چمٹ جاندی ہے تے میرے حسین دوڑے آئے نسے نسے آئے. علی اکبر دا لاشا اٹھایا تے جا کے خیمے دی اوٹ دے نال لٹا دیتا. کسے ویکھیا کہ بی بی زینب اندروں دوڑ کے نکلی ہے. غم تے صدمیاں دے ویلے انج چہرے تو نقاب ہٹ جاندا. سامنے ایک ظالم ویندا پیا آندا او لوکو بی بی کون ہے جدے چہرے تو کپڑا ہٹ گیا. کہن لگے اے فاطمہ دی دھی ہے تے نبی دی دوتری ہے. آندا اینا حسن انج جاپدا جویں کوئی حوری جنت وچوں اتر آئی ہے. نبی دے نواسے جڑے نے کربلا دے میدان دے اندر اج بے یارو مددگار نظر آ رہا میں. ادھروں جناب حسین دے قافلے چوں ایک ہور آوندا علی اصغر نام ہے اے بھی شہید کر دیتے جاندے نے. ایک چھوٹا جا بچہ عبداللہ دا نام ہے تے جناب حسین انج اپنی گود وچ اینو اٹھایا ہویا. جا ظالما انج ایک تیر چلان والا تیر چلاندا اللہ کرے تیرے ہاتھ شل ہو جاندے تیرے ہاتھ ٹوٹ جاندے ہو بے ایمان. نکیا نکیا بچیاں نو ظلم دا نشانہ بنا چھڑے. اے ظالم تیر چلاندا ایتھے حلق دے وچ بچے نو تیر لگدا تے بچے دی ایک چیخ نکل دی ہے تے میرے حسین نے تیر بچے دے حلق وچوں کھچیا تے ادھروں حسین دیاں اکھاں ڈل پیاں تے ادھروں بچے دے گلے چوں خون دی تتیری چل پیندی ہے. میرے حسین نے انج خون دی لپ پری آسمانہ والو چھالی. اللہ حسین دے خاندان دی آخری نشانیاں اللہ گواہ ہو جا میں اے بھی تیرے راج قربان کر چھڑی. میرے بھائی میرے برادر بھائی کٹ رہے پتیجے شہید ہو رہے ہیں ماں جمے ویر شہید ہو رہے ہیں پتر شہید ہو رہے ہیں بچے زخمی تے شہید ہو رہے ہیں. اور جس باپ دے سامنے پتران دے گلے کٹے جان جس ویر دے سامنے ویران دے گلے کٹے جان جس چاچے دے سامنے جوان پتیجیاں دے گلے کٹے جان جے دے سامنے معصوم بچے دا گلا کٹیا جائے والا وہ باپ پھر زندہ ہی قادہ رہ گیا ہے.
میرے پیارے حسین اس حالت دے اندر نے تے دشمن کوئی قریب نہیں آ رہا کہ آخر نبی دا دوترا اینوں تے نہیں ناشا قتل کرنا، کوئی بد قسمتی ہوئے گا جڑا دا گلا کٹے گا۔ آخر ایک بے ایمان نے ہمت کی تھی، انہیں نیزہ ماریا تے جناب حسین دے سینے چ کھب جاندا، جسم تو آر پار ہو جاندا، سامنے پتیجیاں دے بیٹیاں دے پراواں دے لاشے پانے تے میرا حسین صبر و استقامت دا پہاڑ بنیا کھڑا۔ اور یہی تے گل جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹوں کی میت پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، جس نے سب کچھ کھو بنا کے ابن زیاد دے دربار پہنچا دیتے جاندے نے۔ ابن زیاد دے دربار اینج حسین دا سر پہ آئے ایک برتن دے اندر۔ ابن زیاد بڑا ہی بے ایمان انسان ہے، اس ظالم نے ہاتھ وچ ایک سوٹی پھڑی ہوئی ہے تے میرے حسین دے دندا تے سوٹیاں پہ مار دے، میرے حسین دے بلّاں تے تکبر نال فخر نال نخوت نال حسین دے بلّاں تے سوٹیاں پہ ماردا، حسین دے دنداں تے سوٹیاں پہ ماردا۔ زیاد بن ارقم نامی ایک بندہ اسی مجمع دے اندر بیٹھا آندا او ابن زیاد، او ابن زیاد انہاں بلّاں تے سوٹیاں نہ مار یار، میں اکھی ویکھیا میرے نبی انہاں بلّاں تے بل رکھ کے حسین نو چومیا کر دے۔ ابن زیاد میں درجنوں وارا ویکھیا میرے آقا اپنی زبان حسین دے منہ وچ پاندے تے حسین چوسن لگ پیندا۔ حسین اینا بلّاں تے بل رکھ کے انہوں نبی چومیا کر دے، اینا بلّاں تے سوٹیاں نہ مار۔ میرے بھائی میرے برادر اصل بات ہے کہ ہندا اوہی ہے جو عرش والے رب نو منظور ہوئے، رب دی منظوری تو علاوہ گل بن سکتی نہیں بن سکتی۔ یہی تو وجہ کسی دی قسمت دے اندر برائی ہوندی ہے، کسی دی قسمت دے اندر اچھائی ہوندی ہے، کسی بدنامی مول لینی ہوندی ہے، کسی نے نیک نامی خریدنی ہوندی ہے۔ اے دی قسمت وچ بدنامی بدنامی ہے، میرے حسین دی قسمت وچ عظمت ہی عظمت، اور جنوں عظمت عرش والا رب عطا کر چھڑے اور دنیا دی کوئی طاقت نیچا نہیں دکھا سکتی۔ لوگوں حسین دا پیغام آج تک اور قیامت تک حسین دا پیغام ہے وے ظالم دے سامنے جابر دے سامنے ڈٹ جانا لیکن اپنا سر نہیں چکانا۔ اللہ کو دعا ہے اللہ منو تے تانوں حق تے ڈٹ جان دی توفیق نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق بخش۔